بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک پنجابی زبان دے مہان صوفی شاعر سلطان العارفین حضرت شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ دے حوالے نال ہے۔ اج دی اس پنجابی بیٹھک وچ آپ دے علمی وچاراں دے حوالے نال گل کیتی جاوے گی کہ آپ نے علم دے حوالے نال کی گل کیتی تے کس طرح آپ نے علمی وچار بیان کیتے، کیونکہ بہت ساریاں گلاں ایسیاں نیں کہ جیہڑیاں کہ غلط بیان کر دتیاں جاندیاں نیں، حالانکہ اوہ صوفیاء دے نظریات دے اندر شامل نہیں سن، اور یا انہاں دی تشریح غلط کیتی جاندی ہے۔ اس توں پہلے کہ اسی آپ دے علمی وچاراں دے حوالے نال گل کریے، تھوڑا جیہا مختصر جائزہ آپ دی حیاتی دے حوالے نال۔ حضرت شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ 1630 وچ پیدا ہوئے تے آپ دی تاریخ وفات 1691 میں۔ آپ دی ولادت وادی سونس کیسر خوشاب وچ ہوئی، جد کہ آپ دی حیاتی دا اک لما عرصہ شورکوٹ، تحصیل شورکوٹ، ضلع جھنگ وچ بسر ہویا تے اوتھے ہی آپ دی وفات ہوئی تے آپ دا مزار اج وی شورکوٹ وچ مرجع خلائق ہے۔ آپ دے زمانے وچ پنجاب تے ہند وچ امن و سکون سی۔ ایہہ اوہ زمانہ وے جدوں مغل بادشاہ اورنگزیب عالمگیر حکمران سی۔ حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ نے اپنے سماج دے اتے گہری نظر رکھی تے اوہدی اصلاح دی کوشش کیتی، حاکماں دی وی تے لوکائی دی وی اصلاح دی کوشش کیتی۔ اس حوالے نال آپ نے بہت بڑا علمی کم کیتا فارسی چ، پنجابی چ۔ تے اتھوں تک کہ آپ نے مغل بادشاہ اورنگزیب دی ہدایت لئی، اوہنوں راہ راست تے رکھن لئی اک کتاب اورنگ شاہی وی لکھی، جیہدے وچ اوہنوں وعظ و تلقین کیتی گئی سی صراط مستقیم دے حوالے نال۔ اوہ کتاب موجود ہے اور ساڈے تاریخی ریکارڈ دا حصہ ہے۔ حضرت شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ نے گرچہ فارسی چ وی کم کیتا، جیہڑا کہ نثری کم ہے، پر آپ دی لوکائی دے وچ وجہ شہرت آپ دا پنجابی کلام ہے، آپ دیاں سی حرفیاں نیں، تے آپ نوں ایہہ اعزاز حاصل ہے کہ آپ پنجابی زبان دی سی حرفی دے بانی، موڈھی صوفی شاعر نیں۔ تے بابا فرید الدین شکر گنج رحمۃ اللہ علیہ توں بعد پنجابی زبان دے دوسرے وڈے شاعر حضرت شیخ مادھو لال حسین لاہوری نیں، جیہڑے کہ پنجابی کافی دے بانی نیں، تے شاہ حسین لاہوری توں بعد سی حرفی دے موڈھی شاعر حضرت سلطان العارفین شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ نیں۔ انج آپ پنجابی زبان دے تیجے وڈے شاعر نیں۔ آپ دی سی حرفیاں عوام وچ بہت مشہور نیں۔ آپ دی سی حرفی دے ہر شعر، ہر مصرعے دے آخر دے وچ ہو دا لفظ آؤندا ہے تے کلام اتنا جاندار ہے کہ لوکی اج وی گلیاں، محلیاں، بازاراں اور چلدیاں پھردیاں مسجداں تے مسیتاں دے وچ ایہہ آپ دا کلام پڑھیا جاندا ہے تے لوک مست ہو جاندے نیں ایہہ کلام سن کے۔ جس طرح کہ آپ دا اک شعر ہے کہ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے ہو، وچے بیڑے، وچے جیڑے، وچے ونجھ مہانے ہو۔ 14 طبق دلے دے اندر، تمبو وانگوں تانے ہو۔ 14 طبق دلے دے اندر، تمبو وانگوں تانے ہو۔ جو دل دا محرم ہووے باہو، جو دل دا محرم ہووے باہو، سوئیو رب پچھانے ہو۔ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے ہو۔ انج آپ دے ہر شعر دے آخر وچ، ہر مصرعے دے آخر وچ ہو آؤندا ہے، اور ہو آپ دے نام دا وی حصہ ہے، جس طرح کہ آپ دا نام ہے باہو۔ تے کلام اج وی لوکائی چ مقبول ہے، تحقیقی کم وی جاری ہے، کتاباں لکھیاں جا رہیاں نیں۔ اج دی پنجابی بیٹھک دے وچ اسی آپ دی 30 حرفیاں دے حوالے نال گل کراں گے کہ کس طرح آپ نے اپنی 30 حرفیاں دے وچ اپنے علمی وچار بیان کیتے، کیونکہ اس حوالے نال بہت سارے لوکی منفی گلاں کردے نیں کہ شاید آپ علم دی نندیا کردے رہے نیں یا عالماں دی نندیا کردے رہے نیں، اور مختلف شعر پیش کیتے جاندے نیں۔ جیویں کہ اکثر لوکی ایہہ ذکر کردے آ، جدوں اوہ مولویاں دے خلاف گلاں کرنا چاہندے نیں یا عالماں دے خلاف، تے اوہ حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ دی بہت ساریاں 30 حرفیاں بیان کر کے اپنا مدعا بیان کردے نیں، جس طرح کہ اوہ ایس شعراں دے حوالے دتے جاندے نیں کہ حافظ پڑھ پڑھ کرن تکبر تے ملاں کرن وڈیائی ہو، ساون ماہ دے بدلاں وانگوں پھرن کتاباں چائی ہو، جتھے ویکھن چنگا چوکھا، جتھے ویکھن چنگا چوکھا، اوتھے پڑھن کلام سوائی ہو۔ اوہ دوویں جہانیں مٹھے باہو، جنہاں کھادی ویچ کمائی ہو۔ ایہناں شعراں نوں بیان کر کے ایہہ دسیا جاندا ہے کہ شاید حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ عالماں دی مذمت کر رہے نیں اور علم دی اور نندیا کر رہے نیں، اور کتاباں دی چونکہ گل ہو رہی ہے کہ پھرن کتاباں چائی ہو، تے ایہتوں وی غلط مطلب کنوے کیتا جاندا ہے۔ غلط چیزاں لوکائی دے وچ پاپولر کران واسطے اپنا مدعا بیان کیتا جاندا ہے، جیہڑا تصور بالکل غلط ہے۔ ایہناں چیزاں دا تعلق حضرت سلطان العارفین شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ دی تعلیمات نال بالکل نہیں ہیگا، بلکہ آپ علم دی قدردانی دے قائل نیں، عالماں دی عزت کردے نیں۔ دوسرے صوفی شاعراں وانگر آپ نے وی اپنے کلام دے وچ علم دی اہمیت بارے گل کیتی ہے۔ تے رہ گئی اوہ گل کہ جدوں آپ نے اوہناں عالماں دی مذمت کیتی ہے، اوہ علمائے حق نہیں، اوہ بلکہ علمائے سوء نیں۔ جس طرح کہ آپ نے اپنا گل بیان کردے ہوئے دسیا ہے کہ حافظ پڑھ پڑھ کرن تکبر، حافظ پڑھ پڑھ کرن تکبر تے ملاں کرن وڈیائی ہو۔ یعنی ایتھے ہی وضاحت ہو جاندی ہے کہ آپ کیہڑے عالماں دی مذمت کر رہے نیں، کیہڑے مولویاں دی مذمت کر رہے نیں۔ آپ فرما رہے نیں، ملاں کرن وڈیائی ہو، یعنی اپنی کتاباں نوں لے کے جیہڑے ساون ماہ دے بدلاں وانگوں گلیاں چ پھر رہے نیں، دراصل اوہ مان کر رہے نیں، اوہناں نوں اپنے علم تے مان ہے، جد کہ تکبر اللہ نوں سخت ناپسند ہے۔ تے صوفی لوگ، فقیر تے درویش تکبر دی ہمیش توں مذمت کردے آئے نیں، جس طرح کہ حضرت بابا فرید الدین شکر گنج رحمۃ اللہ علیہ وی لکھدے نیں، فریدا میں نوں مونجھ کر، نکی کر کر کٹ، بھرے خزانے رب دے، جو بھاوے سو لٹ۔ یعنی تکبر دی نفی ہو رہی ہے، نہ کہ علم دی نفی ہو رہی ہے۔ تے اوہ دوویں جہانیں مٹھے باہو، جنہاں کھادی ویچ کمائی ہو۔ یعنی جیہڑے علم نوں ویچدے نیں، علم دے سوداگر نیں۔ حضرت سلطان العارفین شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ سوداگراں دی مذمت کر رہے نیں، نہ کہ عالماں دی۔ یعنی علم دے روپ وچ جیہڑے سوداگر بنے ہوئے نیں یا قرآن پاک دی آیات نوں ویچ رہے نیں، اوہ حافظ نیں یا قاری نیں یا مولوی نیں، اوہ سارے ہی قابل مذمت نیں۔ ایہی فکر حضرت سلطان العارفین دے کلام وچ موجود ہے اور ایہہ فکر دوسرے صوفی شاعراں دے کلام وچ وی موجود ہے، جس طرح کہ حضرت عارف کھڑی شریف، رومی کشمیر، حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ وی لکھدے نیں کہ پڑھنے دا توں مان کریں تے نہ آکھیں میں پڑھیا، پڑھنے دا توں مان کریں تے نہ آکھیں میں پڑھیا، رب جبار قہار کہاوے تے روڑھ دئی گا ددھ کڑھیا۔ مطلب ایہہ وے کہ اللہ تعالیٰ تیری ساری کمائی، تیرا سارا علم اک سیکنڈ دے وچ ضائع کر دے گا جے توں تکبر کیتا، غرور کیتا اپنے علم دے اتے۔ بلکہ علم اوہ وے جیہڑے حقیقی معنیاں دے وچ عاجزی سکھاندا ہے۔ اس لئی حضرت سلطان العارفین رحمۃ اللہ علیہ، حضرت شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ علم تے عالماں دی نہیں، حافظاں دی نہیں، قاریاں دی نہیں، بلکہ اوہناں لوکاں دی مذمت کر رہے نیں جیہڑا علم the label لا کے، علم دا سرناواں استعمال کر کے اس نوں ویچدے نیں اور علم دے اتے تکبر کردے نیں، اپنیاں کتاباں دے اتے تکبر کردے نیں، جد کہ تکبر فقر دی نفی ہے، علم دی نفی ہے۔ اک ہور کافی دے وچ حضرت سلطان العارفین اک ہور 30 حرفی دے وچ فرماندے نیں، پڑھ پڑھ علم شیخ مشائخ سداون، کرن عبادت دوہری ہو۔ اندر جھلی پئی لٹیوے، تن من خبر نہ موری ہو۔ مولا والی سدا سکھالی، دل توں لاہ تکوری ہو۔ جنہاں توں رب حاصل باہو، مول نہ کردے چوری ہو۔ یعنی حضرت سلطان العارفین رحمۃ اللہ علیہ اوہناں مشائخ دی وی مذمت کر رہے نیں جیہڑے اپنے علم نوں لوکاں نوں لٹن واسطے استعمال کردے نیں اور اپنی فقیری نوں اور اپنی درویشی نوں لوکاں دے اُتے دھاک بٹھان واسطے یوز کردے نیں۔ لہذا سوداگری، تکبر تے علم دا غلط استعمال، حضرت سلطان العارفین رحمۃ اللہ علیہ اس دی مذمت کر رہے نیں، جد کہ آپ علم دی فضیلت، علم دی برتری دے قائل نیں۔ جس طرح کہ آپ اپنی اک ہور سی حرفی وچ فرماندے نیں، عین علموں بعد جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ 100 ورھیاں دی کرے عبادت، 100 ورھیاں دی کرے عبادت، رہے اللہ کنوں بیگانہ ہو۔ عین علموں بعد جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ 100 ورھیاں دی کرے عبادت، رہے اللہ کنوں بیگانہ ہو۔ غفلت کولوں کھلن نہ پردے، غفلت کنوں نہ کھلن پردے، دل جاہل بت خانہ ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا یار یگانہ ہو۔ عین علموں بعد جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ یعنی ایتھے حضرت سلطان العارفین اپنے علمی وچار بیان کردیاں ہوئے دس رہے نیں کہ علم توں بغیر فقیری چ چلنا انج ہی ہے جس طرح تسی کفر کر رہے ہو، کیونکہ اک ٹائم آئے گا جدوں غیب توں معرفت دے اسرار دا، رموز دا نزول ہوئے گا تے جنھے علم پڑھیا ہوئے گا اوہ بچے گا۔ اور جنھے اپنے فقر دے وچ سب توں پہلاں علم ظاہری دے مطابق تعلیم حاصل کیتی ہوئے گی، اوہدے لئی ہدایت ہے۔ تے جنھے علم نہیں پڑھیا ہوئے گا، تے اوہدے لئی ایہہ وے کہ سلطان العارفین فرما رہے نیں کہ اوہدے لئی خطرہ ہے کہ اوہ کافر نہ ہو جائے، کہ جدوں غیب دیاں چیزاں، معرفت دیاں چیزاں ویکھے، اوہ الٹا دعویٰ نہ کر دے۔ اس لئی آپ رحمۃ اللہ علیہ فرما رہے نیں، عین علموں بعد جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ کہ یعنی اگر کفر توں بچنا ہے تے علم پڑھو، علم حاصل کرو، علم توں بغیر ککھ نہیں۔ تے 100 ورھیاں دی کرے عبادت، رہے اللہ کنوں بیگانہ ہو۔ یعنی مقصد کہن دا ایہہ وے، جے علم ہووے گا تے جیہڑے معرفت تے اسرار تے رموز دیاں گلاں جس ویلے سامنے آؤن گیاں تے اوہدے بارے صحیح پرکھ کر سکے گا۔ اک عالم آدمی ہی صحیح پرکھ کر سکدا ہے اسرار و رموز دی، تے آپ اس دی قدر دے قائل نیں۔ تے غفلت کولوں وی اوہی بچے گا، غفلت کولوں نہ کھلن پردے، دل جاہل بت خانہ ہو۔ جیہدے کول علم ہوئے گا، اوہ غفلت کول بچ جائے گا، اوہدا دل جاہلیت توں دور رہوے گا۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا یار یگانہ ہو۔ آخری مصرعے چ آپ فرما رہے نیں کہ جیہڑے علم حاصل کر کے معرفت دے، فقیری دے، فقر دے رستے تے چلدے نیں، اللہ تعالیٰ اوہناں نوں ملدا ہے، اوہ واصل بحق ہو جاندے نیں، اللہ تعالیٰ دا وصال حاصل کر لیندے نیں تے اوہ کدی وی اوہناں دا رستہ جیہڑا ہے اوہ غلط رستے تے نہیں پیندے، اوہناں دا رستہ غلط نہیں ہو سکدا۔ چنانچہ آپ دے علمی فکر توں سانوں ایہہ گل سامنے آ گئی کہ آپ علم دی فضیلت دے قائل نیں، عالماں دے وی قائل نیں اور عالماں دی عزت کر رہے نیں، علم دی عزت کر رہے نیں۔ پر آپ مذمت صرف اوہناں دی کر رہے نیں جیہڑے علم دے سوداگر نیں اور ایہدے نال نال تکبر کردے نیں اپنے علم دے حوالے نال، علم نوں ویچدے نیں۔ تے اس لئی آپ نفع بخش علم دے قائل نیں، بلکہ آپ تے ایہہ کہہ رہے نیں کہ فقر، آپ خود وی فقیر نیں، درویش نیں، وقت دے صوفی کامل نیں تے فقر دے رستے دے اُتے قائم نیں، تے آپ دے فقر نوں سارے صوفیاء مندے نیں۔ تے جس طرح کہ حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ فرماندے نیں، فیر ہک سلطان باہو ہویا، خاصا مرد حقانی، دوہڑے پاک زبان اوہدی دے، روشن دوہیں جہانی۔ یعنی اوہناں دے جیہڑے دوہڑے نیں، آہ جیہڑیاں سی حرفیاں لکھیاں گئیاں نیں، اوہ دوہاں جہاناں چ مقبول نیں۔ ایہدا مطلب کی ہے کہ آپ اللہ تعالیٰ دے خاص بندے نیں، فقیر نیں، درویش نیں، صوفی کامل نیں، مرد کامل نیں، تے فقر دے رستے نوں آپ خود بیان کر رہے نیں کہ عین علموں بعد جو کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ 100 ورھیاں دی کرے عبادت، رہے اللہ کنوں بیگانہ ہو۔ غفلت کنوں نہ کھلن پردے، دل جاہل بت خانہ ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا یار یگانہ ہو۔ اج دی اس پنجابی بیٹھک وچ اسی حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ دے علمی وچاراں دے حوالے نال گل کیتی ہے تے ایہہ گل واضح ہو گئی کہ آپ علم تے علماء دی فضیلت، انہاں دی برتری دے قائل نیں۔ ایہدے نال نال آپ سماج دا ویروا کردیاں ایسے عالماں، حافظاں تے قاریاں دا جائزہ لے رہے نیں اور انہاں دی مذمت کر رہے نیں جیہڑے علم نوں ویچدے نیں اور اپنے علم تے تکبر کردے نیں۔